ماشاءاللہ منہ کھولو مینوں تو جدوں تساں آکھیا میں ادوں ہی آ گیا تے بڑی مہربانی ہے میرے نیڑے نیڑے وہ بندہ بوے جہدے کول زبان ہے یا حسین ابن حیدر شخی سونیا پڑھو یا حسین ابن حیدر تیری جرت لوں سو سو سلام آکھنا گھر دا گھر لٹ گیا ڈولے آنا ذرا گھر دا گھر لٹ گیا ڈولے آنا ذرا تیری ہمت لوں سو سو سلام آکھنا گھر دا گھر لٹ گیا ڈولے آنا ذرا تیری ہمت لوں سو سو سلام آکھنا اچا رتبہ شہیدان دے سلطان دا اچا رتبہ شہیدان دے سلطان دا ایسا کوئی کاری نہیں ہویا قرآن دا ایسا کوئی کاری نہیں ہویا قرآن دا جیڑی کیتی ہے نیزے دینی اتے جیڑی کیتی ہے نیزے دینی اتے ایسی تلاوت نو سو سو سلام آکھنا ہن صرف حسینی منہ کھولو باقی منہ بند رکھیا جے یا حسین ابن حیدر سخی سو صرف حسینی نو دعوت یا حسین ابن حیدر سخی سونیا تیری جرت اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اج دی عظیم الشان فقید المثال کثیر البرکات نوازشہ رسول کانفرنس جامعہ مسجد محمد حسین لیاقت کلونی نوشہرہ روڈ گجرانوالہ دے اندر خطیب اہل سنت ناظش اہل سنت استاد الحفاظ برادر طریقت حافظ قاری معوض اکرم سیالوی صاحب دی سرپرستی دے اندر انعقاد پذیر ہے اور میرے مشرق میں عظیم علماء کرام جو کثیر تعداد دے اندر جلوگر نے ہر لحاظ نال اس طالب علم نالو علم اور عمل دے میدان دے اندر افضل نے تشریف فرمانے میری مراد خطیب اہل سنت بھئی اگر کسی نے کو لین آیا یا جلدی ہے تو جلدی جلدی اٹھ جو بھئی فٹافٹ کر لو اٹھ جو شاباش جنہ جانا بھئی چلے جاؤ گناہ کوئی نہیں پر مینوں اونی جانی نہیں بخانی بس بڑی مہربانی اگر سارے بھی تسی چلے جاؤ گے ایک بھی بوے گا تقریر فقیر پھر بھی ہونی کرنی اے بعد احباب دے معاملات ہوندے نے کہ درمیان اچ کوئی نہ کوئی خلل ڈالنا اس واسطے اگر کسی نے جانا ہے ان اٹھ کے جاؤ بعد اچ نہ کہنا کہ کوئی ہمیں گل کیتی سو سانو اے بڑی مہربانی مینوں مجمع دی ضرورت نہیں ایک دی بھی ضرورت نہیں اور بالکل ایسے بندے دی بالکل ضرورت نہیں جیڑا کسی دی منہ خالی واسطے آیا ہے
اور وہ جوڑیاں دی خاک بھی میری اکھاں دا سرما جڑا حسین واسطے آیا. بڑی مہربانی. میرا اپنا مزاج جے مینوں آنی جانی تسی اپنے مولویاں نو اپنے خطیباں نو وکھا سکدے ہو, مینوں نہیں وکھا سکدے. اے بڑی مہربانی. حضرات میری مراد سرمایہ اہل سنت حضرت علامہ عبدالحفیظ جامی صاحب برکاتہم العالیہ, برادر طریقت علامہ نوید اسلم چشتی صاحب, خطیب اہل سنت علامہ فیصل جمیل سیالوی صاحب, برادر مکرم برادر طریقت علامہ عمر افضل حضری صاحب, علامہ شہزاد رضوی صاحب, برادر مکرم علامہ احمد رضا نقشبندی صاحب, علامہ امیر حمزہ صاحب, میرے بڑے محسن عزت مآب جناب خطیب اہل سنت علامہ عظمت علی مجددی صاحب, خطیب ہر دل عزیز علامہ اسد علی اسد سیالوی صاحب, جناب فخر علی پرچٹھا عاشق رسول عزت مآب واجب الاحترام جناب محترم صابر حسین بٹ صاحب, جناب محترم عارف حسین بٹ صاحب, جناب محترم طیب ڈار صاحب, جناب محترم حسن بٹ صاحب, جناب محترم فیصل جاوید صاحب, فیصل ماجد صاحب, جناب محترم رمضان صاحب, جناب محترم عدیل بٹ صاحب, اور بڑے محسن اہل سنت حافظ نعمان کیلانی صاحب, محترم جناب خطیب اہل سنت مجاہد اہل سنت حافظ عاطف صاحب, عاشق رسول بھائی بدر صاحب, عاشق رسول بھائی معاذ صاحب, بالخصوص جامع مسجد محمد حسین دی انتظامیہ. اور میں انہاں بزرگاں دا اور نمازیاں دا شکریہ ادا کرنا کہ جنہ دی محبت دی وجہ تو آج دی اس بابرکت عظیم الشان محفل پاک دا انعقاد کیتا گیا. اور میرے بڑے محسن عزت مآب واجب الاحترام جناب محترم حافظ محمد اظہر صاحب, اور جناب عزت مآب عاشق رسول گارڈن ٹاؤن کو تشریف لائے شخصیت جناب محترم خلیفہ زین صاحب, آپ بھی جناب عزت مآب واجب الاحترام محترم الیاس حسین صاحب, یہ تسی جتنے بھی جناب بھائی محسن صاحب بالخصوص بھائی محسن صاحب دے جتنے برادران تشریف فرمانے سب میرے سر دا تاج ہو. تسی احباب جتنے بھی تشریف لے آئے ہو, میرے نام لین نل کسے دی کوئی حیثیت نہیں بدنی, تے کسے دا نام نہ لین نل کسے دی حیثیت کٹنی کوئی نہیں. بس دعا اے فرمایا کرو کہ چہرے ساڈے ہون تے آمینہ دے لال دی نگاہ وچ آ جان. بس ایک مہربانی تسی ضرور فرماؤ. میرے بزرگ جس طرح مرضی بیٹھن, میں تھوڑا زیادہ ٹائم بالکل نہیں لواں گا, موسم کچھ تھوڑا جا سخت ہے اندر, تے میں تھوڑا مینوں خیال ہے مغرب تو بعد تسی احباب تشریف لے آئے ہو, اے دیواراں دیاں ٹیکاں چھوڑ دیو. بڑی مہربانی. میرے شہزادیو اگے آ جاؤ, اللہ تھوڑی عمر دراز فرمائے. ایک گوڈیاں تو نوجوان ہاتھ لا دیو, میرے بزرگ جی میں مرضی بیٹھ نوجوان ہاتھ لا دیو گوڈیاں تو, کہ تواڈے ہی نے تواڈے نال ہی آئے نے الحمدللہ انشاءاللہ تواڈے نال ہی جان گے. میرے چھوٹے بھائی جناب محترم صاحبزادہ محمد احمد صاحب آپ بھی تشریف فرمانے. بھائی تھوڑا جی اگے, اگر میرے بھائی محسوس نہ فرمانا, شہزادیو تسی بھی اگے آ جاؤ, اگے آ جاؤ, وڈیاں دے وچ آ کے بیٹھو. شاباش, تواڈے اگے جگہ خالی ہے. یہ مسجد دا تقدس خراب ہوتا ہے, مسجد وچ چدرا نہیں چلدی, نہ مولوی دی نہ پیر دی تے نہ کسے چودھری دی. اے خدا دا گھر ہے, اے او جگہ ہے کہ جتھے بندہ اندروں ہو کے واپس تر جائے نا چنگی نیت نال تے خدا کھاتے وچ نیکیاں لکھ دیندا ہے. میرے ارد گرد چونکہ میری برادری بیٹھی ہے تے وہ نیڑیوں آواز آن دی توقع نہیں, اے دعا ضرور میرے حوصلے واسطے استقامت واسطے فرمان گے تے تسی ذرا مہربانی فرمایا جے, اے لجپالی ضرور فرمایا جے. حضرات دی وقار, اسلام دے اندر لا تعداد قربانیاں, اسلام دے اندر لا تعداد قربانیاں, اور پھر عظیم قربانیاں دی ایک لمبی فہرست صحابہ دی ذات دے اندر ہے. اس نا تے نہیں بول دیں,
وہ سنی نہیں ہوتا جڑا صحابہ دا نام سن کے نہ بولے، وہ کوئی اور ہی ہوتا۔ تسی اپنی مسجد دا ماحول نہیں ویکھنا کہ ساڈا ماحول کی ہے، ویکھنا کہ فقیر دی طبیعت کی ہے۔ آپ نے مہربانی فرمانی تھوڑی دیر۔ صحابہ دیاں بے پناہ لا تعداد اور لا زوال قربانیاں، اور ایسے ایسے صحابی گزرے اور ایسے ایسے اللہ دے نیک بندے گزرے، میرے آقا دے غلام گزرے کہ جنہاں نو اسلام تو موڑن دی خاطر کھول دے تیل وچ سٹیا گیا، لیکن اسلام تو مڑے نہیں۔ ایسے بھی سن جنہ دے جسم دے اندر کل ٹھوکے گئے، زبانہ تے بل دے کوڑے رکھے گئے، کولے رکھے گئے، بیٹے سیدھے ہو جاؤ یار 2 منٹ ذرا، لیکن وہ ڈولے نہیں۔ ایسے بھی سن جنہاں نو آریاں تھلے رکھ کے چیریا گیا کہ اسلام تو مڑ جاؤ، پیچھے ہٹ جاؤ، لیکن وہ پیچھے بولے اگر پیچھے نہیں ہٹے۔ انہاں کیا جان جا سکتی ہے پر آمینہ دے لال دے دتی ایمان دی دولت دلوں واپس نہیں جا سکتی۔ لیکن اتنے میں ایک بات رکھ کرنا چاہتا ہوں، تھوڑی جی تعصب دی اینک اتارنی ہوئے، تعصب دی اینک اتار کے میری بات سننی ہوئے گی۔ اتنی لازوال قربانیاں دیتیاں صحابہ نے، لیکن پھر بھی جیڑا مرتبہ اور جیڑا مقام اور جیڑی عزت اور جیڑا وقار اہل بیت مصطفیٰ دے حصے آیا وہ کسے دے حصے نہیں آیا۔ وہ کسے دے حصے، آخر وجہ کی نسبت مصطفیٰ تے ہے کہ اتنا مقام اور اتنی شان۔ پھر بڑی معذرت دے نال ایک دو جملے نے بڑے غور نال تھوڑے دے دماغ تے زور دے کے سننے والے کہ باقیاں نے قربانیاں بھی دتیاں اور ادھر اجے قربانی بھی نہیں ہوئی، تے مرتبہ بڑا ہے۔ عدالت خدا بندی تے بھی گل کیتی جا سکتی سی نا کہ ایک کیڑا انصاف ہے کہ ایک او نے جڑے آ رہے ہیں تھلے چرن میخاں بھی ٹھکان تے تپ دے تیلا میں چوی جان تے مارا بھی کھان، لیکن انہاں دا نام پھر بھی اس مرتبے اور مقام تے نہیں کہ جیڑا خاندان اہل بیت دے، حضور دی خاندان دے، نبوت دے خاندان دے۔ عاطف غیبی جو آواز آئی ذرا ٹھہرتے صحیح، قربانیاں سارے دتیاں نے پر جیڑی قربانی وقت آنتے میں حسین کو لواں گا، ساریاں قربانیاں پیچھے رہ جان گیا، حسین دی قربانی اگے آ جائے، حسین دی قربانی اگے آ جائے۔ بالکل میں جلدی جلدی بات سمیٹاں گا، کوشش کراں گا کہ اسی فضائل تے ہی اتفاق کر کے بات سمیٹ دیں۔ توجہ ذرا، مقصد ذکر کرنا ہے، پابندی کوئی نہیں ہے تھے، ذرا توجہ فرماؤ۔ تو میں بات ایک بار ذرا اچھی ذرا کہہ دو سبحان اللہ۔ اسی بیٹھے رہو، لینا دینا تو ظاہر ہے جنہیں سدے ہے، تسی فی سبیل اللہ ہی سننا تو سن دے جانا، بس ذوق دے نال جس طرح تسی محبت فرمائی ہے نا اسی طرح ایک بار ذرا پھر فرما دو سبحان اللہ۔ حافظ عدیل صاحب تہاڈا نام رہ گیا سی، معذرت نال میں لے نہیں سکیا، اللہ تانوں بھی عطا فرمائے، ذرا توجہ فرماؤ۔ تو میں بات ایک مرتبہ سارے اچھی طرح سارے کہہ دو سبحان اللہ۔ کیا محرم شریف دے اندر 10 محرم نو بڑے لا تعداد واقعات ہیں، آدم علیہ السلام دی توبہ دا، حضرت نوح علیہ السلام دی کشتی دا، حضرت ابراہیم علیہ السلام دا، حضرت خلیل اللہ دا، حضرت اسماعیل دا، بڑے سارے معاملات ایسے نے، حضرت یحییٰ علیہ السلام دا، اور دن 10ویں سی، دن 10واں تے رات 11ویں دی سی،
لیکن 10 محرم دے اپنے معاملات سن. حضرت آدم علیہ السلام دا, حضرت نوح علیہ السلام دا, حضرت یحییٰ علیہ السلام دا, یہ سارے واقعات ہیں. لیکن جیڑا 10 محرم نو مقام اور عزت اور شان شہادت امام حسین دی وجہ تو مقام ملیا, وہ 10 محرم نو کسے دی وجہ تو شان اور عزت اور وقار نہیں مل سکتی. نبی کریم دی ذات پاک دے نال تعلق تہاڈا بھی ہے, حضور دی ذات دے نال تعلق اہل بیت دا بھی ہے, پر میرا تہاڈا تعلق جڑا نا حضور دے نال اور روحانی ہے. نہیں سمجھ آئی؟ او نہیں سمجھ آئی تانوں؟ او کیڑا ہے؟ اچھی طرح بولنا, او روحانی ہے. لیکن حسنین کریمین دا تعلق جسمانی ہے. میرا تے تہاڈا تعلق حضور دے نال روحانی ہے اور حسنین کریمین دا جسمانی ہے. اور ایک جملہ حضور دے غلام بڑے غور نال سننا, 5 تن پاک نو حافظ صاحب اوجی کسے سنیاں نالو ود نہیں منیا. نہیں سمجھ آئی تو میں سمجھا دینا. جدوں اے 2 سن نا تے کعبہ بنایا نے, جدوں اے 2 سن نا تن ابراہیم تے اسماعیل, ادو کعبہ بنایا نے, پھر 5 ہوئے نے تے پھر کعبہ وسایا نے. اور صرف سنی بولے گا, کنجوس بندہ نہیں بولے گا. تے جدوں 72 ہوئے نے پھر کعبہ بچایا نے. تسی بھی نعرہ اچھی ماریا کرو, اچھی ماریا کرو. حضرات تو میں ایک مرتبہ ذرا فرما دو سارے سبحان اللہ. آصف بھائی اللہ آپ دا ذوق سلامت رکھے جی. میرے بھائی نے اتنے ذوق میں نعرہ مارے ہے, تسی کتنے خوف نہ سجے پاسے بیٹھے ہیں جواب دیتا ہے. بزرگ تے فرماندے تھے سجا پاسا طاقتور ہوتا ہے, آج کمزور ہوئے. آصف بھائی ایک بار پھر نعرہ مارے تھے. جی توجہ ذرا فرماؤ, تو میں بات عرض کر رہا ہوں. جدوں 5 ہوئے نے پھر کعبہ وسایا نے, 2 سن بنایا نے, 5 ہوئے نے وسایا نے, تے جدوں 72 ہوئے نے پھر بچایا نے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے کلمہ پڑھنے والوں یاد رکھنا, جن نے میری اہل بیت اور مدینہ پاک وچ میری خدمت کرنے والے دی شان نہیں پہچانی. اور یہ جملہ آج دی پوری تقریر دا نچوڑ عقیدہ اہل سنت. میرے کریم آقا نے فرمایا جن نے میری اہل بیت اور مدینہ پاک دے اندر میری خدمت کرنے والے دی شان نو نہیں پہچانیا, وہ تینا چو ہو سکتا ہے. میرے نال تھوڑا جا درانا ہے, کنا چو ہو سکتا ہے؟ اچھی طرح بولنا, کنا چو کریم صاحب تینا چو ہو سکتا ہے. کون؟ فرمایا جن نے میری اہل بیت دے حق نو نہیں پہچانیا اور مدینہ پاک وچ میری خدمت اور میرے نال پیار اور محبت کرنے والے نو نہیں پہچانیا. فرمایا وہ تینا چو ہو سکتا ہے. آقا کون؟ فرمایا یا وہ منافق ہے. میں ذمہ دار اپنی گل دا, یا وہ کیسی افسوس والی گل ہے, منافق نو منافق آکھن لگے میں اس قوم دے جوان نو ڈر لگتا ہے. بولنا ذرا, میرے آقا دا فرمان ہے. فرمایا یا اچھی بولو ذرا, یا منافق ہے یا حرام زادہ ہے. آقا دی حدیث پاک سنا رہے ہیں, پھر سنو. فرمایا جن نے میری اہل بیت اور مدینہ پاک میں
او حرام زادہ ہے یا او دی ماں نو حمل او تو ٹھہریا جدو او ناپاکی دی حالت سی اور جیڑا جدے وقت ایک تین معاملات پائے جان گے او دین تا غدار کہلائے گا اور جدے سینے میں مدینے والے دیاں نسبتاں دا حیا پایا جائے گا اوہی محمد دا غلام کہلائے گا اوہی مدینے والے دا وفادار کہلائے گا. اللہ اللہ مجھ پہ اتنا مدیر صاحب آج تسی میں ایک دوسرے دا دھیان رکھیں. اچھا ویسے یہ گل کوئی نہیں میں تو انہوں ایڈی وڈی گلاں سنائیں تساں مینوں انعام نہیں دیتا ہن میں شعر پڑھن لگا تسی مینوں انعام دین لگے یار. مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا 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 سب سے اچھی میری نوکری ہو گئی. ایک مرتبہ ذرا سارے فرما دو سبحان اللہ. نہیں بھائی انج نہیں اگر گرمی لگ دی بے شک آپ باہر تشریف رکھ سکتے ہو پر تھوڑی دیر میں برداشت فرماؤ تو میرے ذوق دے مطابق ایک باری ذرا پھر ڈٹ کے سارے ذرا فرما دو سبحان اللہ. حضرات تو میں بات رد کر رہا ہوں میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام سرکار دے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ توجہ ہے حضرات ذرا غور فرمانا عبداللہ ابن مسعود فرماندے میں او لوگوں پتہ دی عبداللہ ابن مسعود کون ہے جنہ دے بارے میرے کریم آقا نے فرمایا اگر میری امت دے اندر کوئی قرآن انج پڑھنا چاہتے اور جبریل ورگا پہ پڑھ دے او عبداللہ ابن مسعود آپ فرما دینے لوگوں جدہ اتنا مقام ہے جدی اتنی شان ہے آپ فرما دینے لوگوں آؤ میں تو انہوں دسنا میرے آقا دی آل دی شان کیے بندہ جنہ مرضی چپ کر کے بولے موت پورے ٹائم تے آؤں یہ یاد رکھ لینا موت اپنے ٹائم تے آ جانی ہے پر زندگی مالکان دی شان سوڑ کے تڑپنے چ گزارو اللہ دی قسم اٹھا کے کہنا پھر قبر وچ تڑپنا نہیں پائے گا قبر دی اندر ہے تڑپنا نہیں پائے گا میں بات عرض کر رہا ہوں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے لوگوں میرے
کریم آقا دے صحابی فرماندے نے بندہ ایک سال بیٹھ کے اللہ اللہ کردا رہے نمازاں پڑھدا رہے قرآن پڑھدا رہے کوئی کم ہور نہ کرے یا قرآن پڑھے درود و سلام پڑھے نماز پڑھے نوافل پڑھے تسبیح کرے تحلیل کرے حج کرے عمرہ کرے زکات دے روزے رکھے پورا سال عبادت کردا رہے آپ فرماتے نے لوگوں اما غیور سنی نو گل سنان لگا او سنی نو گل سنان لگا جڑا نجیب الطرفین سنی ہے او نجیب الطرفین سنی کون ہے او جدی ماں بھی سنی ہے او جدا ابا بھی سنی ہے او اہل بیت دا مقام سن کے ضرور بولے گا میرے کریم آقا نے صحابی عبداللہ ابن مسعود فرما دینے بندہ پورا سال پہ کے عبادت کردہ رہے سارے سال دی عبادت ایک پاسے مصطفیٰ دے بچیاں دا ایک لمحے دا پیار ایک پاسے حضور دی اولاد دا پیار ایک پاسے اذان اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا محبت دے نال پیار اور الفت دے نال ذرا فرمانا ہے گھرانہ ملا ہے اذان اسی کی اذان دیے جا نماز پڑھے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا اچھا بڑی مہربانی جنہیں پڑھے جی نا یہ جمعہ میرے پیچھے پڑھتے تھے تاں پڑھتے تھے انہوں میں عادت یہ پائی ہے کہ جدوں بہنا دے نعت حضور دی پڑھنی دے کوئی شاید 100 چو نہیں 500 چو کوئی ایک بندہ ہوئے کہ جڑا میرے کو آ کے سست ہو گیا ہوئے میری وعد مسجد پورے علاقے چو ہوئے جتھے بندہ کڑی نہیں ویندا وہ کڑی جدوں ویکھے گا ودان ہستے ویکھے گا کٹان ہستے نہیں ویکھے گا میرے بھائی جان دے بیٹھے نے تے محبت دے نال کثرت نال اسی جمعہ انج پڑھنے اسی مسیتے پڑھنے جمعہ باہر نکل جاتا ہے حضرات میرے نال اچھا ذرا فرمانا ہے گھرانہ ملا ہے کسے نو چنگا لگے نہ لگے جتی تو ماریا باقی محبت دے نال ذرا کہہ دینا گھرانہ ملا ہے جسے پنج تن کا اذان اسی کی آواز ہے ایک باری نمازیں اسی کی جسے پنج تن کا یہ میں نہیں کہہ رہا تمام علماء میرے تو سینئر علم اور عمل کے لحاظ نال کوئی مبالغہ لائی دی لوڑ نہیں نہ مینوں انہاں نال کوئی کام ہے نہ انہاں نوں میرے نال کوئی کام ہے میں واقعتاً اللہ دی رضا دی خاطر کہہ رہا علم دے لحاظ نال بھی یقین عمل دے لحاظ نال بھی یقین کئی مرتبہ علماء دی زبان مبارک وچوں اے تسی بات سن چکے ہو لیکن ایک بات میں عرض کرنا چاہنا فاروق اعظم دے کول مال غنیمت آیا آپ دے کول مال غنیمت آیا کرسی تے بیٹھے سن آپ کرسی تے بیٹھے نا آپ نے فرمایا بھائی کلین مچھا دیو دریاں کلین آلہ وچ گئے سانو کدھروں کوئی تحفہ لب جائے نا کسے چنگے بندے کولو تسی اونوں اپنے گھر دے آلہ جگہ تے جا کے رکھنے ہیں کیا فلانے دا پر کملی والے دے غلامہ دا انداز ویکھیا جائے بڑے بڑے آلہ کلین مالے غنیمت تے جائے تے رولا پے گیا کوئی آکے مسجد دے اندر بچھاؤ کوئی آکے باہر بچھاؤ کوئی آکے اوتے بچھاؤ کوئی آکے تھلے بچھاؤ وہ سارے آکے اپنی اپنی رائے دے ہی آؤندے جنوں امیر مننے آ جی انہوں بھی پوچھ لو
اچھی طرح سارے کہہ دو یار سبحان اللہ. جنوں امیر المومنین آندے ہو منیا جے جڑا ہے انہوں بھی پوچھنا جا کے کہ کتنے بچھانا ہے. آخیا جی وہ جڑا بادشاہ کولو سی مال غنیمت لیندا ہے وہ کلین بڑے آلہ نے عمر کتنے بچھانا چاہیے ہے. فرمایا جتھے محمد دے نوکراں دیاں جُتیاں لیندیاں نے. آپ نے جناب والی فرمایا جتھے مدینے والے دے نوکراں دیاں جُتیاں لیندیاں نے ان کے جو غلام ہو گئے ان کے جو غلام ہو گئے ان کے جو غلام ہو گئے ہمارے وہ امام ہو گئے ہمارے وہ امام ہو گئے. جناب فاروق اعظم دے کول اے مال غنیمت آیا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آواز کنو ماری؟ کوئی ادھر بیٹھا یا سامنے یا بائیں یا باہر میرے آقا دے غلام بیٹھن جنوں اہل بیت نال پیار ہوئے جدی ماں نے گڑتی اہل بیت دے عشق دی دتی ہوئے جدے بابے نے گیت اہل بیت دے سنائے ہون جدی جوانی چوکا میں جرولن تو بچ گئی ہوئے جدی جوانی یارہ دے لٹان تو بچ گئی ہوئے او بندہ بولنا. فاروق اعظم نے آواز ماری سب تو پہلے مان کے رکھیا آواز جس ہستی نو ماری ہے پیور سنی ضرور بولے گا. او ہستی کون ہے؟ او جدا نام حضرت امام حسن. سلامت رہو تہاڈی عظمت نو سلام. جدا نام حضرت امام حسن امام حسن مرتبہ. شہزادیو آ جاؤ. دوسری ہستی نو آواز ماری امام حسین پاک نو شہزادیو تسی بھی آ جاؤ. ادھر ویکھنا ادھروں شہزادے اٹھے ادھروں فاروق اعظم اپنی کرسی تو اٹھے. ساڈے تے یہ حالات ہو گئے نے اسی تقریر کردے ہو گئی نا ساڈے ہاتھ چومدے نے محلے چوں لنਘ جائیے سانوں جاندے نہیں. اس قوم دے حالات ہوندے کولوں لنਘ جانے تے باقاعدہ کنڈ دے کے لنگے باقاعدہ سارے نہیں پر کوئی لیکن ادھر ذرا تکیا جو بڑے غور دینا جدو تقریر ہون دی ہو پھر نعرے بھی ماری ہون گے سبحان اللہ. کیا بات ہے. ایک باری ذرا اونچی ذرا سارے ڈٹ کے کہہ دو سبحان اللہ. شہزادیو آ جاؤ. فاروق اعظم اٹھ کے کھڑے ہو گئے. ہن اے جملے اصل علماء کول باقی تسی ساریاں گلاں سنیاں نے اے جملے نے. فاروق اعظم نے اٹھ کے فرمایا حسن پاک مرحبا حسین پاک مرحبا. دوان تسی بھی ماشاءاللہ بولے تسی بھی کہو تہاڈا بھی تعلق انہاں دے نال ڈٹ کے ذرا سارے کہو سبحان اللہ. مرحبا دوواں نو مرحبا کہہ کے بلایا. اور اس جملے دی انہوں سمجھ آ سکتی جدے کل صرف عقیدہ یا اہل سنت ٹھیک اندر ہے. کلانی صاحب اگو شہزادیاں پتہ کی آکھیا اینا آکھیا نا مرحبا تو دوما شہزادیاں آکھیا مرحبا یا امیر المومنین. میں کیا حسنین کریمین آپ بھی فاروق اعظم نو امیر المومنین فرما رہے ہو. فرما لجپال نانے دے دوتریاں اسی جاننے ایک زمانہ ایسا آئے گا جڑے فاروق اعظم نو بھونکن والے کتے دنیا تے آن گے. اسی انہاں نو دسنا چاہنے ساڈا کھا کے عمر نو بھونکن والا دین دا غدار ہوئے گا وفادار وہی ہوئے گا جڑا محمد دے بچیاں دا بھی حیا کرے گا محمد دے صحابہ دا بھی حیا کرے گا. نعرہ مارن دا یار نعرہ مارو یار.
ایک منٹ کامران ایک منٹ بہ گیا جڑا حسین پاک نال پیار کرنے والا ہے انہیں کڑا پیو دادے دا نعرہ لایا بندے دے اندر کچھ خیال ہونا جڑا حسین پاک نال پیار کرنے والا ہاتھ کھڑا کرو نہیں ہاتھوں کھڑا کرو جی زندہ باد آکھیا ہوں ہاتھ کھڑے کر لے جے دو میں ہاتھ کھڑے کریا جے ہاتھ کھڑے رہن دیو ہن ایمانداری دے نال او بھی ویکھ لو بندہ جڑا یزید نو مرد آباد نہیں کہندا ایک واری اونوں بھی ویکھ لو جڑا حسین نو زندہ باد نہیں کہندا حضرات تو میں بات عرض کر رہا اذان اسی کی نمازیں اسی کی جسے پنج تن کا سلامت رہو بس ایک مرتبہ ہی فرما دیو گھرانہ ملا ہے جسے پنج تن کا آؤ ذرا سننا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما ایک پہلے بھی سن لو عبد الرحمن بن ابی لیلا میرے کریم آقا نے فرمایا او عبد الرحمن جی آقا فرمایا انی دیر تک کوئی بندہ ایماندار مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان نالوں زیادہ میرے نال پیار نہ کرے انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنے گھر نالوں زیادہ میرے گھر نال پیار نہ کرے انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنے ذات نالوں زیادہ میری ذات نال پیار نہ کرے فرمایا انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنے بچیاں نالوں زیادہ میں مصطفیٰ دے بچیاں نال پیار نہ کرے کوئی مومن نہیں ہو سکتا اور ایک بات اگلی بات جلدی جلدی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمانے نے بندہ کعبے دے وچ نمازاں پڑھن والا ہوئے اے حاجی صاحب نمازی صاحب مولوی صاحب پیر صاحب بڑے غور نال گل سننی چاہیے حافظ صاحب میرے کریم آقا نے فرمایا بندہ کعبے دے وچ نمازاں پڑھن والا ہوئے مولویوں میں پیروں میں خطیبوں میں حاجیوں میں نمازیوں میں جڑا مرضیوں میں جتنا مرضی نیکوں میں اگر وہ دے دل دے اندر اہل بیت دا پیار نہیں قرآن دی تلاوت بھی ہے اہل بیت دا پیار نہیں نماز بھی ہے اہل بیت دا پیار نہیں حجاں دی لائن لگی ہے اہل بیت دا پیار نہیں عمرے تڑا تڑ پیا کر دے اہل بیت دا پیار نہیں نفل مکدے نہیں اہل بیت دا پیار نہیں تسبیح چھٹدی نہیں اہل بیت دا پیار نہیں ہر وقت وظیفیاں وچ رہندا ہے اور بڑا سر کدی دائیں کدے بائیں مار دے کدے اوتے کدے تھلے ہو دیاں ضرباں لائے لیکن اہل بیت دا پیار نہیں میرے کریم آقا نے فرمایا مرن تو بعد خدا او دا نام بے ایماناں دی لسٹ وچ لکھے گا اور جیڑا اہل بیت دا پیار لے کے مرے گا میرا رب او دا نام مرن تو بعد شہیداں دی لسٹ وچ لکھے گا جنت سبحان اللہ میں کوشش کرانگا کہ میں نعرے دی جڑا نا دوستاں تکلیف نہ دیاں انہیں نہ کوئی نعرہ مروایا جو میرا ذوق محسن صاحب خراب کر دیں گے تسی جان دو میرے ذوق نو میں نہیں جی ایسے ٹلے ذوق دا مالک نہ چپ بس بس نعرہ ہو گیا اس قوم دا نعرہ بج گیا تسی چھڈو میں انہاں دی عظمت نو کروڑاں سلام کہنا اے راتی 12 بج گئے نے مسجد چجے تک بیٹھے
یہ دیکھو دنیا نو ٹھوکر مار کے سارے آ کے بیٹھ گئے میرے واسطے اتنا ہی کافی ہے تسی تشریف لے آئے ہو حضرات تو میں بات عرض کر رہا ہوں اذان اسی کی نماز اسی کی جسے پنج تن کا چشتی صاحب پڑھو تسی پڑھو ذرا تسی چشتی پڑھیا کرو تسی نہ بے دوکے ہویا کرو جسے پنج تن کا آئیے ذرا سنیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے جا رہے ہیں بازار کے اندر رش لگائے ہوئے ہیں بھیڑ مجمع مداری نہیں ہو رہی تماشا نہیں ہو رہا ابو ہریرہ نے لوگوں نے پوچھا اے مداری نہیں تماشا بھی نہیں کھیل کود بھی نہیں اتنا رش کیوں ہے حضرت توجہ کر رہا جائے اور نبی پاک دا غلام تڑپ کے جواب دے گا انہیں کیا پتا رش کا دا ایتھے نبی پاک دا وڈا دوترا امام حسن بیٹھا ہے دنیا ہو دی دید پہ کر دی ہے تکھلو کے اور جناب حضرت سخی سلطان باؤ فرما دینے آپ فرما دینے آدھے نے اے تن میرا اے چشمہ مرشد ویخنا راجا لونو دے مڈ لک چشمہ ایک کھولا ایک کجا اتنا صبر نیا ہوئے اور کدے وال جا مرشد دا دیدار ہے حضرت باہو مینو لکھ کروڑا ابو ہریرہ جنے ملے اگے ہوئے جا کے حضرت امام حسن دے ہتھاں نو چومیا آپ دے قدماں نو چومیا جڑے ملے آپ دے قدماں نو ابو ہریرہ نے چومیا سخی سلطان پاک دی روح تڑپیے آپ فرماندے نے جے تو چاہے رب دی مل مرشد دیا اے تلیاں مرشد نظر اے کرم دی کرسی کھیڑ دا سل دل دیا اے کلیاں اے نا کلیاں ایک لالا ہو سی گل نازک گل اے پھلیاں مارے اویو او جاشن حضرتی باہو جنہ کیتا سنگ تو بلیاں توجہ ہے ایک مرتبہ ذرا سارے پھر فرما دو سبحان اللہ پتر انہیں کم کرے گا ان کوئی کم نہیں کرے گا علامات سب بیٹھ یہ سارے کم میں کیتے ہیں بیٹھ تشریف حضرات تمہیں بات کریں
بڑے توجہ دے. حضرت ابو ہریرہ اگے ہوئے, ادھر میرے ول ویکھ کے سننے والی ذرا گل ہے. آپ نے علامہ شاہ صاحب این کر کے نا حضرت امام حسن دے ہاتھ چومے تے آپ نے ہاتھ چما کے نا ہن تے ایک نویں عادت پی گئی نا ہاتھی انج کرن دی, ایک نویں مصیبت بن گئی. ہاں جی, ہاتھی انہاں کرنا ہی انج, جڑا نہ چومے انہوں چک کے اتاں لایا جاندے نے, اینو چنگی طرح چوم میں کیا تے تسی ٹھیک بھی اوتھے ہی رہندے ہو. ساری زندگی اپنے علماء دے ہاتھ چومے ہوندے تے تانوں اج اے نہ ویکھنا پیندا گا. ہاں جی, جنہاں دے پیچھے 40 سال نمازاں پڑھیاں جو انہاں نوں یہ کہہ کے چھٹی کرا دیتی جے کہ انہاں دا وضو بھی نہیں ٹھیک ہویا, تے جنہاں دا پتہ بھی نہیں جے ساری زندگی اس نماز بھی پڑھی ہے کہ نہیں, جو پڑھی انہاں دے پیر بھی چک کے اکھاں تے دے. توجہ ذرا فرمایا جی, تو میں بات اب کر رہا. حضرت ابو ہریرہ نے امام حسن دے ہاتھ چومے نا, چوم کے تے اکھاں نال لائے تے امام حسن پاک نے انہاں پیراں تے حضرت ابو ہریرہ دا بھی ہاتھ پیار نال لاڈ نال چوم کے اکھاں نال لایا نا تے ابو ہریرہ دی اکھاں چوں آنسو آ گئے. عرض کیتی سونیا تسی نواسہ رسول ہو, انج نہ کرو. آپ نے فرمایا میں نواسہ رسول ہاں نا اسی واسطے تے انج کیتا ہے, اسے واسطے تے انج کیتا ہے نا جے تسی میرے نانے دی اولاد نو جانتے ہو تے حسن نانے دے نوکراں دی شان نو بھی جاندا. میں بھی تہاڈی عظمت نو جاننا. حضرت ابو ہریرہ نے پیٹ تو کپڑا ہٹا کے نا امام حسن دے پیٹ والی جگہ تے بوسا دتا تے لوگاں پوچھا کوئی منہ چومدا ہے کوئی متھا چومدا ہے, تسی یہ کی کردے ہو پے؟ فرمایا میں نہیں جے کیتا, فرمایا میں نہیں جا کیتا. اب امام حسن چھوٹے سن کہ حضور دی چولی وچ لیٹے سن, میں انہاں اکھاں نال ویکھیا حضور بار بار امام حسن دے پیٹ تو کپڑا اٹھا کے نا تے چومدے سن پے. اج میں کملی والے دی ادا نو بھی چنگی طرح ادا پیا کرنا تے آقا دی یاد نو بھی بڑا پیا یاد کرنا. اللہ اللہ جن کی ہر ادا سنت مصطفیٰ, جن کی ہر ادا سنت مصطفیٰ, ایسے پیر طریقت پہلا. ایک باری ذرا فرماؤ پھر کربلا واللہ بھی ہے, ایک باری ذرا فرما دیو لاکھوں سلام. اللہ اللہ ایسے پیر طریقت پہ حضرات سادات سیدات میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں. آؤ بالکل مختصر جی ثانی زہرا سیدہ طیبہ عابدہ طاہرہ میرے امام دی ہمشیرہ پاک بی بی زینب پاک سلام اللہ علیہا دے شہزادیاں دی مختصر شہادت پیش کر کے میں اجازت چاہنا, لیکن اس تو پہلے گل ضرور سمجھاواں گا. اے جڑا مولویاں وچ نواں کام رکھے ہے نا کہ یہ اے ذکر حسین وچ رونا اور اے دے معاملات کرنا, اے دے اتے کتاباں کھول کے بیٹھے نا میں رکھ کے نا جتی تے تمام ایسیاں کتاباں نو اگ لانا جڑیاں غم حسین تو دور کر دیں. میں مسترد کر میری جتنی حیثیت ہے او دے وچ میں مسترد کر. تیرے گھروں منجی اٹھے تے ٹکرا مارنا چولے جان دی ایک کندھا نو, پتہ نہیں تیرے جان والے کچھ کیتا بھی ہے کہ نہیں جڑے تینوں دین بچا کے دے گئے. بے ایمانا انہاں دے بارے گلاں کرنا کہ یہ ہو رہا ہے وہ ہو رہا ہے, اس طرح نہیں کرنا چاہیے. خدا دی قسم بڑا بیغیرت جڑا امام حسین دا ذکر تے کرے لیکن نماز دا پیغام نہ دے. بڑا بیغیرت جڑا امام حسین دی گل کرے لیکن قرآن دی تلاوت کا ذکر نہ کرے. اور بڑا بیغیرت کہ جڑا امام حسین دی عزت و عظمت دی بات کرے اور نماز تو دور رہے اور دور رکھے, لیکن ایسیاں نمازاں نو سلام جدے وچ محبت اہل بیت ہی نہیں.
تے اہل بیت نے کیڑی نماز کنہ دی گل پیا کرنا کہ انہاں دے بارے یہ کہنا تو دسے گا کہ انہاں دے بارے کی کہنا چاہیے تے کی نہیں کہنا چاہیے جامعہ مسجد محمد حسین میں بیٹھ کے میرے جیسا علماء دا پپوش بردار اور اہل سنت دے خاتمہ دا خاتم ایک کہہ دوے کہ میرے بھائی بڑے اچھے نے تو کوئی بندہ اٹھ کے کہہ سکتا حضرت تسی اپنے محلے چ رہندے جو اسی ایتھے رہنے ہاں سانو پتہ ہے ٹھیک ہے کہ نہیں ہے گل تو ٹھیک ہے میرے محلے چ کوئی آ کہے گا کہ فلاں بڑا بندہ اچھا ہے بڑا پاک ہے تو میں کہوں گا حضرت میں ایتھے رہنا مینوں پتہ ہے ٹھیک ہے کہ نہیں ہے ہن ایمانداری دے نال دسنا سر نہیں جہدے کول زبان ہے ہلا کے جواب دینا جدوں میں پاک آکھاں انہاں دی پاکی وچ شک ہو سکدا ہے جنہاں نوں میں چنگے آکھاں تسی آکھو انہاں دے چنگے ہونے شک ہو سکدا ہے سنیو ڈنڈی نہ ماریا جے تے جنہاں نوں خدا اپنی قدرتی زبان نال قرآن وچ پاک آکھے میرے لجپال پیر سیال سلطان الاولیاء حضرت خواجہ شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ نو کسی بندے نے آ کے سید زادے دے بارے بکواس کی تھی کئی پونکے ہیں نہ زمانے تے پونکے دا کم ہی پونکنا ہوتا سید دے بارے آ کے کسی نے گل کی تھی کہ سید دا عمل انج سید دا عمل انج آپ نے فرمایا رہا آپ نے کاغذ لیا تے قلم لیا او دے اتے نا ابو لہب دا آپ نے نام لکھیا کاغذ دے اتے فرمایا نہیں جتیاں مار اے کون ہے اے کون ہے انہوں نے کہا جی کافر ہے فرمایا جتیاں مار انہوں نے جتیاں ماریاں کاغذ دے اتے آپ نے فرمایا اٹھ جاؤ ہاتھ تو کیا وضو کر کے آئے فرمایا قرآن لیا قرآن کھولے 3 سپارہ کھولیا سورۃ تبت یدا آپ نے فرمایا جیڑا عمل اس کاغذ تے کیتا سیا وہ ایتھے کریں گا نہ تے وہی ہے کدھر گیا سنیو آپ نے فرمایا نہ تے وہی ہے ایتھے عمل کریں گا آندا جی نہیں میں تے کافر ہو جاؤں گا فرمایا نہ پھر ہو دئیے ایتھے کیوں نہیں کریں گا انہوں نے کیا جی اس واسطے کہ ایک قرآن دے وچ آ گیا ہے فرمایا چلیا سید دا عمل کوئی بھی ہوئے اور نبی دی اولاد دے وچ آ گیا نہیں سمجھ آئی جنہوں نہیں آئی انہوں رہن دے جنہوں آئی اچھا کہہ دو سبحان اللہ علم والا بندہ نہ بولیا جائے عشق رسول اللہ کہہ دو ذرا سبحان اللہ جڑا اپنی عقل دا ترکڑ لا کے بیٹھا منہ زبان بند باقی ڈٹ کے کہہ دو سبحان اللہ بعد فقیر انج گل سمجھاندے ہوندے تو میں کیوں نہ آکھاں آل نبی دی دور دی بات نہیں دو معاف کرنا میں کوئی تہاڈا مہمان نہیں میں تہاڈا خادم ہاں میں کوئی دور ہوں میں تہاڈا محلے دار ہاں تسی میرے سر دا تاج ہو میں ایک بات عرض کراں سیدی و مرشدی آقا نعمت حضور فضیلت الشیخ میرے والد گرامی رحمت اللہ تعالی علیہ لاجپال توجہ میری بات آپ دے کول فخر السادات سانو اے اعزاز حاصل ہے کہ حضور قبلہ سیدی و مرشدی پیر سید سلیم رضا شاہ صاحب دامت برکاتہم العالیہ صلو کی شریف دے ولی عہد ساڈے خاندان نو اعزاز حاصل ہے صادق صاحب کہ اسی نے شہیداں دی خدمت کیتی میرے والد گرامی سمیت دوران پڑھائی بالکل کلانی صاحب چھوٹی عمر سی سید دی تے آپ نے کسے نو چھوٹی ماری تے سید دے سارے چ لگ گئے خدا دی قسم میرے سر تے لیا کے اشاد و بعد دی گل ہے قرآن رکھو میری اکھاں دے سامنے وہ منظر ہے اور جڑے میرے والد گرامی دی ذات نو جان دے نے وہ جان دے نے بڑی چنگی طرح جان دے نے وہ اج اس جنے دی قبر کولوں لنگن لگے میں گھبراندے نے اس واسطے آوندا ہی نہیں بلکہ وہ نہیں آندے سائیں آن ہی نہیں دیندے انہاں نوں
ذرا توجہ فرما آن نہیں دیندے اللہ دی قسم آن نہیں دیندے میں ایک دن بڑا پریشان ہویا حافظ ادر صاحب میں کیا عام کوئی بابا دنیا تو ٹر جائے او دی قبر تے رش نہیں مکدا ساری زندگی قرآن پڑھایا نے انہاں دیاں قبراں تے رش کیوں نہیں مولا علی نو میرے پتہ کریم آقا نے کی فرمایا فرمایا علی جڑا بندہ قرآن پڑھدیاں اور پڑھاندیاں دنیا تو ٹر جائے نا او دی قبر دا فرشتے انج طواف کردے نے جویں خلق خدا کعبے دا طواف کردی ہے تے میں آکھیا ایتھے طواف پہ ہوندا پاکاں دا نپاک آ ہی نہیں سکتا ایتھے نپاک غلیظ سوچ دا مالک ایتھے آ ہی نہیں سکتا توجہ اینڈ کر کے نا حضور فضیلت الشیخ نے سید سلیم رضا پتہ کتنی عمر ہوئے گی بڑی سید دی 6-7 سال عمر تھی اینڈ کر کے ہاتھ جوڑ دیتے تے فرمایا شاہ جی اللہ دی قسم میں کسی اور نو سوٹی ماری تواڈے سر چ لگ گئی ہے میری شکایت نہ لانا میں پچھلے دن اسی منڈی بہالدین کٹھے سا میں آپ دے قدمت سا حضور قبلہ پیر سید سلیم رضا شاہ صاحب آپ تشریف فرما سن ڈرائیو فرما رہے سن تو میں ایک گل سنائی تے گڈی کھلار کے انہاں دی اکھاں چوں آنسو آ گئے فرمان لگے خدا وہ تے پھر بڑے ہوئے نا لجپال ہوئے فرمان لگے استاداں دی گل جدوں یاد آندی میں کلیاں بہ کے ٹائیاں مار کے رو پینا کہ کیسا عظیم انسان سی تے لیکن یاد رکھنا پھر ایک ہی جملہ کہنا اور ڈائریکٹ کربلا دی طرف آنا آل رسول دی عظمت نو پہچانن واسطے نسلی اور اصلی ہونا ضروری ہے نسلی اور اصلی ہونا ضروری ہے تو دوستان عزیز بس ایک کسے بغیرت مولوی یا کسے بغیرت ذاکر دیا کے لگ کے اپنا عقیدہ نہ خراب کرے آجے توڑے کل اللہ دا قرآن ہے ایک جملے دی اجازت پھر شہادت کہ میرے کریم توڑے میرے گھر بچہ آوے دنیا تے بیٹی آوے یا بیٹا اسی رونے آ کے ہسنے آ اللہ سب نو دوے اچھی بولو ذرا رونے آ کے ہسنے آ امام حسین پاک دی ولادت ہوئی میرے آقا دی جھولی دی اندر نے آپ رو رہے ہیں سید پاک نے عرض کی تھی آقا بیٹا آیا آپ رو رہے ہو فرمایا بیٹی ایو بیٹا آیا جدی ولادت نال شہادت دی خبر آ گئی ولادت دے نال شہادت دی بولو کی کیڑی خبر ہے شہید نہیں ہوئے شہادت دی تے آقا سنیو سمجھ جانا یار جامی صاحب شہادت دی اجے خبر آئی ہے تے میرے آقا رو رہے ہیں اس ظالمہ کو جو حیا کر جدی شہادت دی خبر سن کے کملی والا پیار ہوندہ ہے دی شہید ہونتے کتنا غم ہوئے گا پتہ لگ گیا غم حسین وچ رونا اے میرے کریم آقا دی سنت ہے نہیں کسی نو سمجھ آئی تے منو ادنا تو پھر کئی بئی مان وہ بھی تہن جڑے اجے یزید دا کیس لڑن ہیں جڑا ہے ہی کافر جڑا ہے ہی کافر نمی گل اساں سارے پڑھ لی جی امام آدم نے سکوت اختیار کیا سکوت وہ سکوت کا کی مطلب ہے وہ دا مطلب صرف یہی ہے کہ وہ کافر نہیں توجہ ہے میں ایک بات عرض کرنا وہ دا مطلب صرف یہی ہے کہ وہ کافر نہیں یا لعنتی نہیں ایک چیز ہے میں ایک کہنا جامی صاحب نے قبلہ رومال آپ نے لینا ہے وہ چپ ہو جانے تھے مطلب میں کہا نہیں چنگا ہو گیا نہیں لینا میں ہی سمجھ لیا کہ نہیں لینا انہاں دی حامی ہو سکتی ہے کسی وجہ تو خاموش ہو سکتے ہیں چلو باقی گلنا چھڑ دیو ادھر امام آدم والے پاسے آ جاندے ہو کہ وہ سستی دی گل نہ کریے کہ جدی غلامی دا پٹا غوث آدم دے گلے وچ نہیں سمجھے جدی غلامی دا پٹا غوث آدم دے گلے وچ کہ امام احمد بن حنبل نے انہوں فرمایا ہے کہ ایک کافر ہے جیڑا کافر کبھی انہوں بھی تسی لانتان نہیں کر سکتے جیڑا نہ آکھے انہوں بھی نہیں کر سکتے یہ نہیں کہ کہنا لیکن جیڑا کہہ دیندہ انہوں یہ نہیں کہ انہیں غلط کیتا ہے حضرات تو میں بات عرض کر رہا ہوں اور ای مختصر دین دی خاطر اسلام دی خاطر میرے امام کربلا دے میدان تے کھڑے آخر کار میرے امام کربلا دے میدان تے کھڑے نے اچانک خیمے دے وچوں ثانی زہرا پاک بی بی زینب سلام اللہ علیہا آپ نے اپنے بیٹیاں نو آواز ماری فرمایا بیٹا آن
بیٹا محمد جی اما جان فرمایا ذرا جاؤ آقا حسین کو اجازت لے کے آؤ 7-9 سال عمرے پاک بی بی زینب سلام اللہ علیہا آپ دے دو میں شہزادے گئے جناب میرے امام دے قدماتے جا کے ہاتھ رکھے امام نے پٹ موڑ کے ویکھیا فرمایا آؤ شہزادیوں کدھر آئے ہو عرب کی تھی مامو جان امی نے بھیجے آئے کہ کربلا دے میدان تے جا شہیدوں دی اجازت لے کے آؤ میرے امام نے دوانو بارو باری چکیا منہ متھا چومیا فرمایا شہزادیوں جاؤ اما دے خیمے وچ واپس تر جاؤ حسین پہلے بڑے امتحان وچے نویں امتحان وچ نہ پاؤ شہزادے واپس آ گئے سیدہ زینب نے پوچھا آپ نے فرمایا بیٹا اجازت ملی ہے کہ نہیں عرب کی تھی امی جان مامو جان نے اجازت نہیں دیتی پاک بی بی نے برکائی اوڑھ لیا تے فرمایا بچیوں آ جاؤ آج میں ویکھ لیا حسین بھائی اجازت کیویں نہیں دیندے پاک بی بی نے جلدی جلدی اپنے بچیاں نو برکے دے وچ اندر پیچھے لکایا فرمایا میرے پیچھے پیچھے چلی آؤ آپ میرے امام کل گئیاں جا کے سلام لیا میرے امام نے پردے سن پہن دے سر تے ہاتھ رکھیا فرمایا بہنا آگ کدھر آئیے عرب کی تھی بھائی جان بہنا ویران دے دروازے آتے ہوں دیاں نے اے ور منگ دیاں نے گھر منگ دیاں نے زر منگ دیاں نے پر ویراؤ نہ میں در لین آئی آؤں نہ میں گھر لین آئی آؤں نہ میں پیسہ لین آئی آؤں نہ میں دھیلا لین آئی آؤں امام نے فرمایا بہنا کدھر آئی ہوں عرض کی تھی بھائی جان اند کر کے پترانو زینب نے برکے وچوں باہر کڈیا آکھیا اینا دی کربلا وچ شہادت اجازت لین آئی ہوں میرا امام کربلا دی مٹی تے بہن دے نال بہ گیا فرمایا بہنا میں اگے امتحان وچ آؤں تو نواں امتحان لے کے آ گئی ہے پاک بی بی نے اج کر کے میرے امام کے ہاتھ جوڑے آکھیا ویرا میں سنیے او جڑا سخیاں دے دروازے تے آ جائے سخیوں نو خالی نہیں جان دیندے ویرا تو آپ بھی سخی ہے تیرا بابا بھی سخی ہے تیرا نانا بھی سخی ہے تیری اماں بھی سخی ہے میں سخیاں دے در تے آئی ہوں ذرا مہربانی فرماؤ میرے امام نے فرمایا بہنا جا خیمیاں وچ ٹر جاؤ سیدہ زینب نے ویکھیا ویر انج نہیں مندا آکھیا ویرا تے اجازت نہ دتی زینب اپنی چادر لا کے اپنے ویر دے قدماں وچ رکھ دے گی میرے امام نے فرمایا نا تو اس چادر دیوار سے پردے دیوار سے انج نہ کر تو اس ماں دیتی ہے او جدا ایک بال چادر وچوں باہر آ جائے تے سورج حیا دے مارے نہیں نکلدا جا پاک بی بی جا کے ایک خیمیاں کے اندر تیاری کر سیدہ زینب نے جلدی جلدی پترانو خیمے وچ لے آندا ایک نکی جئی چادر لئی او دے دو حصے کیتے عمر بھائی جڑے ویلے حصے کر کے پاک بی بی نے دو پگاں بنائیاں تے پترانو سامنے بٹھایا فرمایا بیٹا
दी तमन्ना होंदी है मैं अपने पुत्र नू जवान होएगा मैं लाड़ा बनावांगी। वे बच्चियों मैं तुहानू दुनिया दा लाड़ा नहीं बना सकी मैं करबला दे मैदान दा लाड़ा पई बनानी आ। ए मां ने जल्दी जल्दी पग्गा वलियां पुत्रां दे मुंह मत्था चुमिया हाथां विच सोटियां पकड़ाइयां पुत्र कहन लगे मां ओ तलवारां लैके आ रहे ने असी सोटियां लैके जा रहे हैं। फरमाया बेटा असी मारन नहीं जा रहे असी नाने दे दिल दी खातर मरन जा रहे हैं। नाने दा दिल रह जाए ओ दियान रह जाए ओ दी शान रह जाए लुटी जाए पावे ओए चौक हुसैन दी अज पर नाने दा जिंदा इस्लाम रह जाए। पाक बीबी ने अपने बच्चियां नू तैयार किया तैयार करके सैयदा ज़ैनब खैमिया विच लेट गईया। बेलियो थोड़ा जिहा दिल नरम करना मां मां ही होंदी है। आपने फरमाया वे पुत्रो आखिरी बार एक बारी मां दे गले लग जाओ। जेड़े वेले पुत्र गले लगे ने मां ने मुंह मत्था चुमिया पुत्रा नू टोरिया अजे 4 कदम टुरे ने। पाक बीबी ने आवाज मार लई वे बच्चियों जी अम्मा जान की गल टोरन ते मां दिल नहीं करदा। फरमाया वे बच्चियों चुप कर जाओ आखिर मां जो आई एक बारी तुसी जांदिया जांदिया मैनू अम्मा आख जाओ हुणे तुहाडी लाश आ जानी है हुणे तुहाडे टुकड़े आ जाने में। खुदा दी कसम अपने बच्चियां वल जरा ध्यान करना जदों स्कूले टोरन लगदे हो मैं कई बार वेखिए मावां दी अखां विचों अथरू आ जांदे कई मावां ते नाल टुर पैंदियां ने ओ स्कूल दे दरवाजे तक जांदियां ने हालांकि ओ मां जानदी है 4 घंटे बाद आ जाने पर अली दी धी जानदी है ओ जेड़ा जांदा पिया ओदी लाश आ रही है ओ जेड़ा जा रहा है ओदी लाश दे टुकड़े आ रहे ने ओ आप नहीं आ रहा फिर भी बड़े तुमनाल दे नाल पईया भेज दियां ने। पुत्र कहन लगे अम्मा आवाज मारी आ टोरन ते दिल नहीं करदा। आखिया वे पुत्रों उन्हें तुहाडियां लाशां आ जानियां ने तुसी आखिरी बार अम्मा कह लो मैं आखिरी बार पुत्र कह ला तुसी मां समझ के आखिरी बार गल लग जाओ मैं आखिरी बार पुत्र समझ के अपने नाल लै लवा। ते जेड़े वेले मां ने पुत्रा नू टोरिया ते टोर के आंदी है लै बच्चियों हवाले रब दे ते मेले 4 दिना दे उस दिन ईद ओ मुबारक हो सी जिस दिन से। हज़रात शहजादे करबला दे मैदान विच गए केड़ियां जंगां करनियां सन। छोटियां छोटियां उम्रां ने एक जालिम ने बरछा मारिया एक ने तलवार मारी शहजादे दी गर्दन तन तो जुदा की थी दूसरे नु बरछे दी अन्नी ते चुक लिया उठा के बेईमान ने जमीन ते मारिया। मेरे इमाम दौड़े और बेईमानो हया करो इन्हां बच्चियां तुहाडा की बिगाड़े है।
میرے امام نے دعا بچیاں نو اٹھایا اٹھا کے پاک بی بی زینب سلام اللہ علیہا دے خیمے دے باہر رکھ کے آکھیا پہنا بارہ میں تیری کل کمائی رکھ کے جا رہے ہیں پہنا بارہ پاک بی بی نے آن والیاں اپنے نانے دی امت دیاں عورتاں نو درس دیتا کہ کسے پلیکھے وچ نہ رہنا حضور دا اگر کلمہ پڑھے آجے تو میرے پردے تے حوصلے وال بھی نظر رکھنا میرے پراواں دیاں لاشاں بھی باہر سن پتیجیاں دیاں بھی باہر سن تے پتراں دیاں بھی باہر سن پاک بی بی نے ایک وال بھی ننگا نہیں ہون دیتا آواز خیمے تو باہر نہیں ہون دیتی کی کیتا پتراں دیاں لاشاں ویکھ کے پاک بی بی نے سر سجدے وچ رکھ کے رب دی بارگاہ وچ عرض کیتی مولا جے تو انج راضی ہے تو زینب بھی انج راضی ہے زمانہ میرے امام دا صبر یاد رکھے گا اور جتھے امام دا صبر یاد رکھ دے ہو اوتھے پاک بی بی دا بیبیوں پردہ بھی یاد رکھیا کرو او دا حوصلہ بھی یاد رکھیا کرو اے نہ کیا کرو جی او تے پھر او سن نا او تے او نہیں سن انہاں جو کچھ بھی کیتا ہے ساڈے واسطے کیتا ہے سانو سبق دین واسطے کیتا ہے آؤ دوستان عزیز میرے امام نے وطن چھوڑیا اولاد قربان کیتی دولت چھوڑی اسائز چھوڑی ہر شہر چھوڑ کے نانے دے دین دی خاطر ہر شے قربان کر کے دسیا ہر شے تھلے میرے نانے دا دین سب تو ہوتے ہوئے میں سب دا شکریہ ادا کرنا اے ایس ساؤنڈ سسٹم اللہ کریم برکات عطا فرمائے جامعہ مسجد محمد حسین میں تشریف لیون والے دور نزدیک تو علامہ معوض اکرم سیالوی صاحب دی سجائی محفل پاک دے وچ تشریف لیون والے سب دوستان دا شکریہ ادا کرنا اللہ جی ضرور میں حافظ اظہر صاحب جی حافظ اظہر صاحب دو اشعار جڑے نے صرف انہاں کول پڑھاواں گے جی انہاں دا حضرت قبلہ سلطان الخطبہ علامہ قبلہ حافظ مشتاق احمد صاحب سلطانی رحمت اللہ تعالی دے نال 30 سال انہاں نے سفر فرمایا تو میرے واسطے بڑی محبت اور پیار والی شخصیت میں اب صاحب ایک دو شعر بس جلدی جی پھر دعا کریں چڑھ وچ ناواں تو کر روشنائی تیرا ذکر کریں دے تارے ہو گلیاں دے وچ پھرن نمان آئے لالا دے ونجارے ہو شالا مسافر کوئی نہ تھی وے آئے ات ککھ جنا تو پارے ہو تاڑی مار اڑانا باہو اسیا پئی اڈل ہارے آمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول کریم ایک ضروری اعلان بھی سماعت فرما لو 16 جولائی 20 محرم الحرام شریف صبح 11 بجے تو نماز عصر تک آستانہ عالیہ سلطانیہ سیدہ زہرا راجکوٹ چنگی گلا حسن پیلس والا سٹاپ کوٹلی پیر احمد شاہ غلام محمد ٹاؤن جندر عظیم و شان عرس مبارک سلطان الخطبہ پیر طریقت رہبر شریعت فیض یافتہ حضرت سخی سلطان باہو علامہ مولانا حافظ مشتاق احمد صاحب سلطانی رحمت اللہ تعالی علیہ 16 جولائی 11 بجے تو نماز عصر کوٹلی پیر احمد شاہ غلام محمد ٹاؤن کے اندر عرس مبارک ہو رہا ہے خطیب پاکستان علامہ عبدالحمید چشتی صاحب اور خطیب پاکستان علامہ تعظیم حیات سلطانی صاحب
استقبالیہ خطبہ صاحبزادہ محمد عبداللہ اظہر صاحب اور تلاوت زینت القرآن قاری محمد لیاقت علی مجدی صاحب فرمان گے شرکت فرما کے ثواب دارین حاصل کرنا دعا بھی ہوں دی تمامی احباب ایک مرتبہ سورۃ فاتحہ شریف اخلاص شریف پڑھ لو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم یا الہ العالمین جو کلمہ کلام پڑھے اپنی بارگاہ کے اندر مولا کریم انہوں قبول و منظور فرما اس دا ثواب تیرے پیارے حبیب پاک علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ کے اندر ہدیۃً تحفۃً نذرانۃً عقیدۃً محبۃً پیش کرنے قبول و منظور فرما حضور علیہ الصلوۃ والسلام دے والدین کریمین ازواج رسول آل رسول اصحاب رسول دی بارگاہ کے اندر پیش کرنے قبول و منظور فرما خصوصاً بالخصوص شہدائے کرب و بلا اور نواسہ رسول سیدنا حضرت امام حسین علی مقام علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ بارگاہ پیش کرنے قبول و منظور فرما مولا کریم اس تمام ذکر اذکار دا ثواب خطیب ہر دل عزیز خطیب اہل سنت علامہ حافظ قاری معوذ اکرم سیالوی صاحب دے والد مرحوم دی روح نو اشال کرنے قبول و منظور فرما انہاں دے درجات بلند فرما میرے اللہ جتنے علماء میرے بزرگ میرے بھائی بچے تشریف فرمانے اور بہناں بیٹیاں ماما تشریف فرمانے انہاں دے نال تعلق رکھن والے جتنے دنیا تو چلے گئے سب دی روح اشال کرنے قبول و منظور فرما سب دے درجات بلند فرما سب دی بخشش و مغفرت فرما میرے اللہ نماز مغرب تو لے کے رات گزر گئی تیرے محبوب دے غلام اور تیرے نیک بندے تیرے گھر نو آباد کر کے تیری نیک بندیاں اور بندے بیٹھے رہے اللہ انہاں سب دا آنا قبول فرما انہاں دے گھراں نو آباد فرما ساڑھے سب دے دلاں نو عشق مصطفیٰ دے نال شاد فرما اپنی شان دے لائق سب نو اجر عظیم عطا فرما یا اللہ جڑیاں بیٹیاں گھراں وچ ماپیاں دی عزت دا پہرے دار بن کے بیٹھیاں انہاں دی عزت آبرو دی حفاظت فرما انہاں بیٹیاں دے رشتیاں دے نیک اسباب پیدا فرما یا اللہ جڑے بے اولاد نے صالح اولاد عطا فرما جڑے بیٹیاں دے طلبگار نے بیٹیاں عطا فرما جڑے بیٹیاں دے طلبگار نے بیٹے عطا فرما یا اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے حال تیرے فرما جناب میرے محترم بھائی محمد محسن صاحب بھائی آصف صاحب ڈاکٹر افتخار صاحب میرے برادران دے والد جو نہایت شفیق اور عظیم شخصیت سن اللہ وہ دنیا فانی تو رخصت ہوگا نہ دی بخشش مغفرت یا اللہ میرے بھائی علامہ نعمان کیلانی صاحب اللہ انہاں دی والدہ دے درجات بلند فرما یا اللہ اپنے حبیب دا صدقہ بھائی صابر صاحب دے والدین اللہ انہاں دے درجات بلند فرما انہاں دی کامل بخشش و مغفرت فرما میرے اللہ علامہ معوذ صاحب دے برادران بدر صاحب معاذ صاحب جو وطن عزیز تو باہر نے انہاں دے مال جان ایمان دی حفاظت فرما یا اللہ جتھے بھی کوئی بھائی وطن تو باہر ہے انہاں دے مال جان ایمان دی حفاظت فرما یا اللہ اپنے حبیب دی اہل بیت دا صدقہ حضور دے صحابہ دا صدقہ ساڑھے سب دی دعا نو شرف قبولیت عطا فرما جڑے بیمار نے گھراں میں یا اسپتالاں دے اندر انہاں نو شفا عطا فرما علماء دی خدمت دین نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما حج بیت اللہ دی سعادت روضہ رسول اللہ دی زیارت نصیب فرما میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے میرے اللہ میرے بھائی علامہ شہزاد رضوی صاحب انہاں نو اولاد نرینہ عطا فرما یا اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے سارے اندھی حالت رحم فرما حافظ محمد عاطف صاحب میرے اللہ انہاں دی خدمت دین نو قبول فرما کے استقامت عطا فرما محبت عطا فرما مولا کریم جتنے بھی علماء میرے دائیں بائیں تشریف فرمانے سب دی خیر فرما سب دے کاروبار دے اندر برکت فرما اپنی خصوصی رحمت فرما مشکل آسان پریشانیاں دور فرما میرے اللہ رزق حلال دی بارش عطا فرما جڑے پڑھائی دے اندر نے کامیابیاں عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلق سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین مصطفیٰ بزم ہدایت بلا سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی
جس نے حق کربلا میں ادا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ آمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ بارک وسلم وسلم علیہ۔ یا اللہ سب دی حاضری اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما، سب دے مال و جان دی خیر فرما، یا الہی بیماران و صحت عطا فرما، یا الہی اپنے محبوب دی رحمت دا صدقہ جن مسلمان دنیا تو چلے گئے سب دی کامل بخشش فرما۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، صلی اللہ تعالی علی محمد برحمت